مینوں یار موبائل خرید کے دے۔ واہ۔ مینوں یار موبائل خرید کے دے، ہن کس دے چکر چ لائی رکھدا اے۔ واہ۔ تے 100 دی جا تے 500 منگدا اے۔ تے تیرے ناں تے تھو تھو لائی رکھدا اے۔ واہ۔ تے گلاں پٹھیاں سدھیاں کر کر کے تینوں مینوں روز لڑائی رکھدا اے۔ تیرا میرا پیار تے نسلی اے، ایہہ قاصد پھڈا پائی رکھدا اے۔ ایہہ قاصد پھڈا پائی رکھدا اے۔ واہ واہ پنجابی، اک توں بندہ میری اکھیں اگے رو تے میں ڈور جان دی کوئی نہیں۔ پتہ نہیں کیا کہہ رہے ہو، مجھے نہیں سمجھ آئی رانے۔ ہیں؟ اک توں بندہ میری اکھیں اگے رو تے میں لوڑ جان دی کوئی نہیں۔ وس کول میرے لٹ مرضیاں دا، رنج قسم قرآن دی کوئی نہیں۔ تے کتھے پنج پنج دے متھے لگدے ای نیں، تینوں اس مہمان دی کوئی نہیں۔ کیہڑے موڑ تے زندگی مک جاوے، زندگی انسان دی کوئی نہیں۔ تے تساں سٹ گھتیا، کیہڑا موت آ گئی اے؟ واہ۔ تساں سٹ گھتیا تے کیہڑا موت آ گئی اے، ہن اگے نالوں چون گزارے۔ واہ۔ تے دنے لمیاں تان تے سہہ وینی آں، گنے کدی نہیں فلک توں تارے۔ واہ۔ تے تساں سمجھیا کہ پنجابی دی نہیں نبھنی۔ تسی سمجھیا کہ پنجابی دی نہیں نبھنی۔ آ منگسی صبا سہارے، او بندے مر وی ونجن تے بندے آہندے، چا لیندا رب سائیں بارے۔ چا لیندا رب سائیں بارے۔ واہ، کیا بات ہے۔ تے نویں سجن بنا کے کیوں ودا رونا ایں، توں جے کیتے آپ پسند آئے۔ نویں سجن بنا کے کیوں ودا رونا ایں، توں جے کیتے آپ پسند آئے۔ تینوں نہ کر پئے بند چھڑیا، جیہڑے ہر کہیں دے پئے بند آئے۔ تے انج حسرت لئی ملاقاتاں دے، راہ چا کیتے بند آئے۔ اک مخلص سجن نوں نہ پچھے سٹے ای، جیہڑے پورے شہر دا گند آئے۔ بلاول، کہ جنوں اک واری ذہن توں لاہ چھڈیا اے، اوہدا ذکر ہلایا وت نہیں۔ جنوں اک واری ذہن توں لاہ چھڈیا اے، اوہدا ذکر ہلایا وت نہیں، تے جیہڑا جان کے رسیا اے، رسن دا ہاڑا، اوہدا ترلا پایا وت نہیں۔ واہ۔ تے جنوں سمجھیا دل دی میں دا حاکم، اوہدا حکم ہلایا وت نہیں۔ تے تنگ پے کے سبھاں نے جے سونا وی سٹیا نا، تے فیر سٹ کے چایا وت نہیں۔ سٹ کے چایا وت نہیں، واہ واہ۔ اللہ پاک دی پکڑ توں ڈریا کر، ماڑے کوئی نوں ویکھے ڈانگے۔ تے جن چاہے سرداریاں دے چھوڑے مالک دے اپنے رانگے۔ تے تینوں سکھ دیاں گھڑیاں مل گئیاں ہن، کیتی کوئی نوں دکھاں نال جنگے۔ کئی سکھ دی نیندر سوندے زیبی، کئی ساہ توں ودھ دن تانگے۔ کیا بات۔